اوہدے دشمن اوہدے ہتھوں نہیں بچ سکنے۔ او بچنا کیویں نہیں؟ میں تے اوہناں نوں چٹے میدان وچ آزاد چھڈ کے آیا۔ السلام علیکم، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ رات نوں میں مصطفیٰ قریشی دا اک انٹرویو سنیا اور چند گلاں اوہناں نے بہت اچھیاں کیتیاں۔ مصطفیٰ قریشی نے ایسے واقعات سنائے جس نوں سن کے میں وی حیران رہ گیا۔ اور اوہناں نے ایہہ دسیا کہ میں اور سلطان راہی تقریباً ساڈی جیہڑی جوڑی سی، اسی 28 سال اکٹھے کم کیتا ہے اور کسے وی جوڑی دا، یعنی کہ کسے وی فلمی جوڑی دا 28 سال تک اکٹھے کم کرنا اک ورلڈ ریکارڈ ہے۔ اور اوہ ریکارڈ میں، یعنی کہ میں اور سلطان راہی نے مل کے ایہہ ریکارڈ کیتا ہے۔ بعض دفعہ ایہہ ہوندا ہے کہ انسان کوئی گلاں کسے نوں، کوئی ایسی کہانی کسے نوں، کوئی ایسا دل دا راز کسے نوں دسنا چاہندا ہے، پر اوہ ایہہ راز کسے نوں نہیں دس سکدا اور اوہ راز لے کے دنیا توں اپنے نال چلا جاندا ہے۔ کچھ اس طرح دا واقعہ سلطان راہی دا سی، کچھ اس طرح دا قصہ سلطان راہی دا سی، جیہڑا کہ اوہ اپنے دل اوہناں دے کچھ گلاں سن اور اوہ مصطفیٰ قریشی دے نال شیئر کرنا چاہندے سن، لیکن موت نے اوہناں نوں مہلت نہیں دتی۔ اور اس واقعے دے بارے تے مصطفیٰ قریشی دسدے نیں کہ میں اور سلطان راہی جدوں اکثر بہندے سی تے آپس وچ اوہ جیہڑا نا اوہدے دل وچ کوئی چیز سی جیہڑا کہ میرے نال اوہ شیئر کرنا چاہندا سی، پر اوہ شیئر نہیں کر سکیا۔ اوہ واقعہ کی ہے، اوہ گلاں کی ہن، اوہ تہاڈے نال اسی شیئر کرنے آں۔ رات نوں میں مصطفیٰ قریشی دا اک انٹرویو سنیا اور چند گلاں اوہناں نے بہت اچھیاں کیتیاں سلطان راہی دے بارے چ اور اپنے بارے چ۔ اوہناں نے ایسے واقعات سنائے کہ جس نوں سن کے میں وی حیران رہ گیا۔ مصطفیٰ قریشی نے ایسے واقعات سنائے جس نوں سن کے میں وی حیران رہ گیا۔ اور اوہناں نے ایہہ دسیا کہ میں اور سلطان راہی تقریباً ساڈی جیہڑی جوڑی سی، اسی 28 سال اکٹھے کم کیتا ہے اور کسے وی جوڑی دا، یعنی کہ کسے وی فلمی جوڑی دا 28 سال تک اکٹھے کم کرنا اک ورلڈ ریکارڈ ہے۔ اور اوہ ریکارڈ میں، یعنی کہ میں اور سلطان راہی نے مل کے ایہہ ریکارڈ کیتا ہے۔ یعنی کہ میں تے سلطان راہی مل کے دوناں نے ایہہ ریکارڈ قائم کیتا ہے۔ اور رات نوں میں مصطفیٰ قریشی the interview سنیا، اوہناں نے چند گلاں شیئر کیتیاں کہ سلطان راہی مرن توں پہلے مینوں کچھ دسنا چاہندے سی اور میں اوہناں کولوں سننا چاہندا سی۔ اور کافی دفعہ جدوں اسی اکٹھے شوٹنگ دے فارغ ہوندے سی اور اکٹھے بہندے سی تے کوئی اوہ گل میرے نال کرنا چاہندا سی، لیکن چونکہ اسی باہر ریکارڈنگ کر رہے ہوندے ساں تے اکثر ایہہ ہوندا سی کہ ریکارڈنگ دے دوران جوں ہی ساڈی ریکارڈنگ ختم ہوئی، اسی بیٹھیے، کوئی نہ کوئی بندہ آٹوگراف لین آ جاندا سی یا کوئی نہ کوئی بندہ جیہڑا نا تصویر کھچان آ جاندا سی تے تسلسل ٹٹ جاندا سی۔ یا فیر ہوندا سی کہ جوں ہی سلطان راہی صاحب میرے نال کوئی گل کرنا چاہندے سن تے ڈائریکٹر جیہڑا ہوندا سی اوہ آواز دے دیندا سی کہ آ جاؤ جی، سیٹ ریڈی ہو گیا ہے، سین جیہڑا نا سٹارٹ ہونا ہے، تسی آ جاؤ۔ کہنے اس طرح کر کے سلطان راہی مینوں کچھ دسنا چاہندا سی، پر اوہ مینوں کچھ دس نہیں سکیا۔ اک دن میں اس نوں کہیا، میں کہیا، راہی صاحب، اس طرح کردے آں کہ یا تسی میرے گھر آ جاؤ یا میں تہاڈے گھر آ جاندا، تے تسی جو کچھ مینوں دسنا چاہندے ہو، اوہ دس دینا۔ بہرحال، جس دن ساڈی آپس وچ ملاقات ہوئی، ایہہ گل ہوئی، اسے دن سلطان راہی صاحب جیہڑا نا اوہ اسلام آباد چلے گئے اور اس توں بعد میری اور سلطان راہی دی ملاقات نہیں ہو سکی۔ مصطفیٰ قریشی ایہہ سناندے ہوئے اوہناں دی اکھاں چ اتھرو آ گئے اور اوہ بہت جیہڑا نا دکھی ہو گئے، کیونکہ اوہ وی سلطان راہی دے نال بہت پیار کردے سن اور سلطان راہی دے مرن توں بعد اوہناں دی جوڑی ٹٹ گئی۔ اور مصطفیٰ قریشی نے اس دے بعد کافی سٹرگل کیتی۔ قریشی صاحب نے اس توں بعد کافی سٹرگل کیتی، کافی جدوجہد کیتی، لیکن جو سلطان راہی دے مرن توں پہلے اوہناں دا مقام سی، جو انڈسٹری چ اوہناں نوں مقام حاصل سی، اوہ ایہہ مقام اس توں بعد حاصل نہیں کر سکے۔ اور ایہہ جیہڑی معلومات سی میں تہاڈے نال شیئر کرنا چاہواں گا اور شیئر کر دتی۔ اور اگر تہانوں ایہہ میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔